السلام علیکم، امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کریے۔ صبح صبح the time جے تے جیویں کہ تہانوں ساریاں نوں پتہ اسی نویں حویلی تے بنانے آں تے اودھر اپنی جگہ اوہ اگاں تے ایہہ حویلی دے نال چیک کرو، کم شروع کیتا، سریے سُریے وڈھن لگے نیں حویلی واسطے، نیاں بنانے واسطے۔ ایہہ اودھر مستری صاحب سریا پئے کٹدے نیں تے ایدھر چیک کرو، مزدور صاحب جیہڑے نیں اوہ اتوں ہن لتاڑن لگے نیں نینہہ نوں تے نال اٹاں شٹاں وی اوہناں دھر لئیاں نیں۔ ہن پہلاں وچ بنانے نیں ایہناں نیاں دے بیم تے فیر دوجا کم۔ بھئی مستری لگے جے تے ایہہ سریے وڈھے نیں، کیونکہ نیاں دے وچ سریے پانے نیں نا، بیم شیم پانے۔ تے پیپ اگے نکا ہا جے، ہن نواں پیپ لیا کے دتا اے۔ ہن اوہ لا کے تے مصالحہ مصولہ بنان لگے نیں۔ تے ایہہ چیک کرو حویلی جے، تے ایہناں ڈیری ایتھے بنائی جے اپنی، مطلب کہ ڈیرا ای اے۔ تے ایہناں مشین رکھی جے ددھ چونے آلی، اسی تے ہتھاں نال ای چونے آں نا۔ چیک کرو، گاواں شاواں رکھیاں نیں ایہناں وی۔ ہن ایتھوں وال کھولنے آں، کیونکہ مستریاں مصالحہ مصولہ بنانا ای اے۔ تے چیک کرو کڈے سوہنے بچے نیں ماشاءاللہ۔ باقی چیک کرو، ایہہ جیہڑا نا ایہناں پورا بہترین سسٹم کیتا، آپوں نئیں مجھاں چوندے آ، مشین نال چوندے نیں۔ چیک کرو، پیپ ایڈی دوروں کھڑیا وے، پہلاں پیپ ای چھوٹا سی، اوہ پیپ لین ٹر گیا، تد اوہ تے ولاگ نئیں بنایا۔ تے ہن اوہ جال شال پئے بناندے نیں، جیہڑا وچ دھر کے مضبوطی واسطے بنانا نیں۔ ہاں بھئی، اوتھے لگے نیں مستری تے باقی جیہڑے نا ہن آ گئے جے ڈیرے تے۔ جنج کہ جیہڑے پچھلا جنہاں ولاگ ویکھیا اوہناں نوں تے پتہ سی، ہاں، پرسوں کھاد کھلاری سی، کل سچے کل کھاد کھلاری سی ایتھے ساری۔ تے ہن موٹر چلانے آں تے ایہہ پیانے آں، جنا شاماں نوں لائی مساں پیچنا۔ موٹر چلان لگے آں تے پانی لانے آں تے نالوں نال کم کرنے آں۔ اج پٹھے تے لیاؤنے کوئی نئیں، پٹھے پئے نیں اج دے وی تے کل دے وی۔ چلا دیو جی۔ لو بھئی، موٹر چلا دتی جے تے چیک کرو، پانی جا رہیا، اوہ کھتی چ پانی جانا اوس چ۔ تے اوتھے اوہ ہن جیویں پیجے دا، فیر ایس کیارے چ، فیر اوس کیارے چ، فیر اودوں اگلے کیارے چ۔ تے جنے راتی تک جے پیچ گیا تاں وی ٹھیک اے، پر پیچ تے جانی سو۔ تے باقی جیہڑا نا چھاپ سا پٹھا شٹھا لین دا، ہن مجھاں واسطے پٹھے کترنے نیں، اوہ وی کترنے آ۔ کی ہویا؟ چلاؤ تے سہی، چیک کر لینے آں۔ لو بھئی، موٹر چلدی جے پئی تے ایدھر بنی کوئی نئیں سی بنی تے تھوڑی جیہی رہندی سی، باقی ٹریکٹر نال بنائی سی تے ایہہ ایتھوں رہندی سی۔ میں کہیا چلو کہی نال بنا دینے آں، پانی لانے توں پہلاں پہلاں ای نا کم چلا لینے آں۔ تے اوہ ویکھو بنگلے اوہ بہہ گئے نیں، پانی اپڑ گیا زمین چ۔ تے باقی ہن مستری پنڈ لگے نیں، اسی آکھیا چلو اس طرح نالوں نال پانی لا لینے آں۔ اج ذرا ویہلے ہاں، پٹھے شٹھے کوئی نئیں لیاؤنے۔ ہن ایہہ بنی تھوڑی جیہی رہ گئی اے، صحیح کرنے آں تے فیر چل کے بہنے آں۔ بھئی ٹائم 12 ہو گئے جے تے ہن پٹھے کترن لگے آں۔ 22 وج گئی اے۔ آہ پٹھا ہور نئیں لیاندے آ رج۔ چلو جی، کترو فیر۔ ہاں بھئی، پٹھے کترے جے تے موٹر ایہہ وی چلدی اے پئی۔ دھیان مارنے آں کنا کو پچھے اے۔ ایتھوں بنگلیاں توں حساب لا لینے آں۔ ایہہ تے اوتھوں ادھی کو ایہہ مساں پیچی جے۔ تے ایہہ پیچنے والی اے تے ٹائم جیہڑا اوہ ہو گیا 1:30 تے ہن کوئی ادھا کو گھنٹہ ٹھہر کے فیر مجھاں نوں پٹھے پانے نیں، فیر مجھاں نوں پٹھے پانے آں۔ میں بھئی مجھاں نوں پٹھے شٹھے پا چھڑے جے تے ٹائم دھاراں دا ہو چلا جے تے حساب صاحب فیر پٹھا پہلے ہوندے نیں۔ چیک کرو، کیونکہ تیجی واری ایہہ کترنی اے نا، دو کتر لئیاں ہن، مطلب کہ اک پے گئی اے، دوجی جیہڑی اے اوہ اندر پانی تے موٹر چیک کرو، ایہہ وی چلدی اے پئی۔ ادھا ہو گیا۔ اوہ کیاری ٹوٹ گئی سی، توں آکھیا ایہہ رہندی اے، اوہ پانی پراں نہ ہو گیا۔ آشد مسئلہ آ۔ چکی اگے اک لگی ہوئی اے۔ اوہ بندہ پمپ دے سامنے لگے تہاڈے روڈ دے اُتے۔ اوہ تے ہاں، اوتھوں بندہ ٹپ کر کرے۔ بنا ساڈے۔ بنانا اے۔ بنا بیٹھے آں۔ ہاں۔ ایہہ کندھ ایتھے وی اک ای بننی اے نا۔ ایتھے میری صلاح اے کہ نا، ایہہ کنک وڈھی جاندی اے نا، دو کندھاں بنانیاں نیں، اک اوس پاسے تے اک ایس پاسے۔ اُتوں کھلا ای رکھنا اے تے وچ کوئی سائیلج سولج دا پروگرام کرنا۔ سائیلج بندہ پا لیندا، سائیلج نہ پانا تے میرا بھو وی سڑک تے چھپر دے چھڑے۔ تاں وی کم چلدا۔ ہاں، جے دوالے کندھاں بنیاں ہون۔ کندھاں تے بنانیاں نا۔ ہاں، تے کندھاں 5-5 فٹ کندھ ہووے، دو ٹرالیاں بھو تے سدھا ای لد کے انجے ای اُتے بندہ چھپر۔ بتھیرا پے جانا اے تھاں ڈھیر ای۔ پینا نہیں تاں چار پنج، پنج ست ٹرالیاں پے جانیاں۔ پر اک کم اے نا، اُتے پرش اے ایس پاسے نوں۔ تے پرشاں دی فیر ڈھال دوجے پاسے ہونی چاہیدی اے نا۔ ایہہ کم اے۔ کوئی نہیں ہے کہ اگے پیپ چاڑھ دیاں۔ اگے یا پیپاں دے اگے بندہ پیپ چاڑھ کے تے ایتھے سٹے آئیں لے لیندے۔ توڑ نا کھاڑے چ لیاوے کہ؟ کھاڑے چ بندہ لے آوندا، میں کوئی اعتراض کیتی؟ میرے کول بھاویں لکڑاں ڈیرے لے جاؤ۔ اچھا، توں کرنا۔ ہاں، تے آؤ ساری راتیں ایتھے ای۔ ہاں بھئی، پانی چلدا جے پیا تے دوجے کیارے چ لگ گئے آں۔ تے اج جیہڑا نا، جیہڑا جنا پیچ گیا نا شاماں نوں، اونا ای ٹھیک اے۔ تے جے صلاح بن گئی تے ساری رات موٹر چلان دے، پر ساڈی صلاح کوئی نہیں بننی۔ تے باقی مجھاں شجھاں نوں پٹھے پے گئے جے تے میں ٹر گیا ہاں پنڈ۔ تد ویڈیو نہیں بنائی کیونکہ مینوں ٹھنڈ لگن لگ گئی سی تے فیر میں کوٹ پا کے تے آیا۔ تے باقی چیک کرو، اوہ کھتے چ لایا جتھے بنگلے نیں، ایس چ لانے آں۔ جے تے پانی چھیتی چھیتی پیچی گیا نا، فیر ایدوں اگلے چ وی لا کھڑاں دے۔ تے باقی لانے آں حساب، کی کوئی پروگرام بندا اے۔ تے باقی منتیب ہوری دھاراں کڈھن لگے جے تے مستری وی پنڈ لگے نیں، میں دھیان نہیں ماریا۔ شامیں جا کے تے ویکھاں دے تے لاواں دے حساب۔ صاحب ہوری دھاراں پئے کڈھدے جے تے صاحب چیک کرو، بہہ گئے نیں، پٹھا شٹھا لین دا نیں۔ ایہناں کم مکایا بھئی جیہڑا نا فیر مینوں کم نہ کرنا پوے، ہیں؟ انجے گل اے نا۔ ایہہ ہنے کترنا تے گھٹ جانا۔ گھٹنا کوئی نہیں، اک واری کترنی اے تے۔ اک ای کترنی اے۔ اک توں زیادہ۔ اک کترنی اے۔ اگے دو نہیں کتریاں، میں نال کتراندا نہیں پیا، دو ای کتریاں۔ تھوڑے بچے نیں پٹھے۔ اج فیر شام راتیں ایتھے رہویں۔ صحیح گل اے، رہ لیندا۔ منجی لے آویں اپنے واسطے۔ میں ٹر جاندا 7 وجے، توں بہہ رہ۔ چلو چنگا جانا تے راتیں ڈیرے نہیں سو سکدا۔ مچھر بڑا ہوندا۔ مچھر سردیاں چ کیہڑا پکھا لا لاندے۔ ایتھے منجی ہے کونی، توں کدے دے؟ آ منجی نہیں۔ آ وے ہاں۔ آ اینی دا ہے ای تے تلائی شلائی پا کے تے نال ایتھے اگ بال کے لکڑاں پوریاں جلدی کر لینے آں۔ تریل وچ؟ نہیں، اُتے مچھردانی دے اُتے ترپال پا دینا۔ واہ۔ آہ کی ہوندا اے؟ صحیح اے، صحیح اے۔ صحیح گل اے، گل ماڑی تے نہیں۔ تے راتیں ساڑی چ پیا کے تے صبح چس ویہلے۔ پٹھے اگے کوئی نہیں لیاؤنے۔ جیہڑے پٹھے کتراں گے، فیر ویہلے۔ فیر گھوڑی تے اٹھا لئی۔ اک گدڑ دی آواز ہونی اے تے ساریاں توں پہلاں توں ای اگے لگ کے بھجنا۔ میں نہیں نسدا۔ لا لے شرط، لا لے جدے۔ اوہ دوجے نوں آکھ، میں کوئی نہیں رہنا۔ نہ، ڈر گیا۔ گاں چو کے تے جے ہن اوہ پرلی مجھ چونی اے، اوہدے واسطے پہلاں چھڈنا کٹا آ۔ چل بئی چلیے۔ ہاں بھئی، اوہ والی مجھ چو لئی اے، ہن ایہہ والی چونی اے۔ ہاں بھئی، دودھی صاحب نوں ددھ دے لیا جے، دھاراں شاراں نکل گئیاں نیں تے پانی جیہڑا لائے آ، میرے خیال نال اک کھتے چ ہو گیا۔ تے اوہ اگے دھیان مارن اودھروں آئے ہن ڈیرے دے، تے چل کے ویہنے آں تے پانی دوجے کھتے چ لانے آں تے بھانڈے شانڈے دھو کے مجھاں نوں ڈاہنے آں پانی تے پانی ڈاہنے آں۔ ہاں بھئی، ڈیرے آئے جے تے آؤندیاں نوں ایہہ کیارا کوئی نہیں پچیا، دھیان ماریا جے تے ابو ہن آخری واری کترن لگے نیں تے شہاب صاحب چیک کرو، پانی ڈاہن لگ گئے نیں ویہلے بندے۔ کوئی حال نہیں۔ تے توں ڈاہ ہڑا۔ نہیں، ڈاہ، ڈاہ، میں کیوں ڈاہاں بھئی؟ تے دھیان مارنے آں پانی والا کی کوئی حساب کتاب اے۔ ساڈی صلاح وی بندی اے کہ راتیں ساری جیہڑا نا موٹر چلائی رکھیے، تے باقی جیہڑا نا ویہنے آں کی صلاح بندی اے۔ بنگلے تے اوہ اینڈ تک اپڑ گئے نیں۔ تے بوڑی پٹھے کتر دیندے نیں، فیر دھیان مارنے آں۔ تے باقی ساڈی صلاح اے راتیں ساری چلا کے نا تے سارا پیا ہڑیے۔ ہن ویکھو کی ہوندا تے کی نہیں، تے پنڈ وی دھیان نہیں ماریا مستریاں ول۔ ہن جانے آں شامیں گھر جے ویہلے ہو کے فیر دھیان ماراں گے کہ کی کوئی حساب اے تے کی کوئی کتاب اے، کنا کو کوئی کم مکایا نیں۔ صبح تے ایہہ ککھ نہیں ہن کیتا، مساں سریا ای بنھیا ہن۔ تے ہن پانی آئی اے۔ اوئے، ایہہ حساب، اوئے، گھوڑی نوں پانی ڈاہنا۔ اوہناں فیر ساریاں نوں ڈاہ رہیا ہن۔ ہاں بھئی، ایہہ آ وچھیاں نوں پانی ڈاہنے والا ساریاں نوں۔ ایہناں نوں ہن ڈاہنے آں پانی تے فٹافٹ مکانے آں کم۔ تے ابو ہوری تے پٹھے پئے کتردے جے، اوہناں ہن کتر لینے نیں تے فیر کم مک جانا۔ تے باقی ایہہ اوہ کھاد دی بوری پئی اے، اوہ اک کیارا رہندا اینڈ والا، اوتھے تے ابو کھاد وی کھلارنی اے۔ تے باقی ہن پانی ڈاہنا کٹیاں نوں، دابڑا لیاؤنے آں تے ایہناں نوں پہلاں ڈاہنے آں پانی۔ ہاں بھئی، پانی ڈاہنا شروع کر چھڑیا جے تے ہن پانی پئے ڈاہنے آں تے اوہ ڈیرے والیاں وی پانی لایا جے تے ہن اوہ وی پانی ول دھیان مارن آئے جے۔ اگے اوہ وی پچھے آئے ہن ڈیرے دے تے تیب ہوری پئے آہندے ہن اوتھے سائیلج واسطے جگہ بنانے آں۔ اگوں ساڈی صلاح اے کہ پٹھے وی بیجے ہون دے تے نال سائیلج وی، تاکہ مجھاں نوں سائیلج پا کے چیک کراں دے، جے سائیلج کھا لیا ایہناں تے فیر جیہڑا نا نرا سائیلج تے نال پٹھے، فیر پٹھے تھوڑے وڈھ کے لیاؤنے پین دے نا۔ ہاں بھائی، مجھاں نوں پانی شانی ڈاہ رہیا جے تے میرے خیال نال کیارا پیچ کتا اے۔ چیک کرو۔ ہاں، کیارا پیچ کتا جی۔ تے ایہہ کیارے چ ہن پتہ نہیں کی صلاح اے ساڈی، تیب نوں پچھنے آں۔ جے تے صلاح ہوئی بھئی راتیں ایتھے رہن دی تے فیر ایہہ والے کیارے چ پانی لا دیواں دے، تے جے کوئی نہیں تے فیر ایس چ ای جیہڑا نا ایہہ پیچدا تے بند کر چھڑاں۔ فیر دھیان مارن۔ توں کھلارن لگے۔ کیا راتیں چلانا جی؟ صحیح گل اے۔ ہاں بھائی، پانی ول دھیان مار کے آؤنے آں تے باقی تے ابو تے ہن تے پئے آہندے نیں، پتہ نہیں ہن ایہناں ساڈی راتیں صلاح بندی اے کہ نہیں، کیونکہ ولاگ وی اپلوڈ کرنا اے۔ تے جے صلاح بن گئی تے میں ہن جا کے تے ویڈیو شیڈیو چاڑھ آواں دا، تے جیہڑا نا فیر شامیں روٹی گھروں کھا آواں دا نا، فیر راتیں ایتھے رہ لاں دے، کوئی رولا ای کوئی۔ مچھردانی لے آوے بندہ، فیر کوئی رولا نہیں ہوندا۔ اونج سپ کیڑے توں ڈر لگدا سانوں وی۔ چیک کرو، موسم تے صاف ہو گیا جی، دعا کرو ہاں صبح جیہڑا نا دھپ نکلے کڑک۔ ایہہ تے واہوا ای پیا جی اونج، چیک کرو ایتھوں، اوتھوں ویکھ کے انج لگدا سی پیا سارا پیچ گیا۔ تے ویکھو نال والیاں دی زمین، اوہناں ایہہ واہی اے، اوہناں کوئی نہیں کنک شنک بیجی۔ چیک کرو بنا، اوئے ہوئے، ایہہ تے بنا فیر وی کوئی ول جے، نہیں تے ہن تے بندے بنے رہن ای نہیں دیندے۔ ہن تے بنے نیں ایڈے ایڈے۔ ایہہ بنا تاں وی بندہ اتے ٹر لیندا نا، کئیاں بنیاں تے نہیں ٹری جاندا۔ ایہہ جیہڑا نا، ایہہ نہیں پیچدا، کوئی گھنٹہ کو لیندا اے، کیونکہ جے پانی اینڈ تے اپڑ ہوندا نا، فیر ٹائم لیندا، شروع چ جیہڑا نا کوئی نہیں ٹائم لگدا۔ اینڈ تے پانی جیہڑا آ گیا نا، ہن ایتھے ٹائم لگنا جھٹ۔ تے باقی ہن جیہڑا ایتھوں کم ہو گیا، پانی شانی ڈاہ رہیا، پٹھے کتر رہے نیں، تے آپ ہن کھلارن لگے نیں کھاد۔ تے جیہڑا نا ہن چلنے آں فیر، کھاد کھلرن لگی اے تے فیر تیب کھاد کھلاردے نیں تے اسی چلنے آں پنڈ۔ پنڈ چل کے مستریاں ول دھیان مارنے آں۔ چھٹی کر گئے ہونے نیں اونج تے۔ بس ویکھنا کم کنا کو مکیا تے نالے تہانوں وکھانا کی کوئی کیتا نیں۔ نینہہ اگے نکلی سی، وچ اک واری روڑے شوڑے وی کٹھ رہے نیں وچ، بس جال بنھے ہونے نیں اوہناں میرے خیال نال۔ تے چل کے ویکھنے آں، لانے آں حساب کنا کو کوئی کم کیتا نیں۔ ایہہ چیک کرو، ایہہ تیب ساڈے توں پہلاں بیجی گئی اے نا، تد ای وڈی اے۔ ہاں بھائی، جیہڑا نا تیب کھاد کھلارن لگ گئے جے، تے چیک کرو، شام پے گئی اے تے موٹر چلدی اے پئی، بنگلے وی اپڑ گئے نیں تے پانی ہو چلا اے تے باقی کم شم مک گیا۔ تے ہن اسی چلنے آں پنڈ، پنڈ چل کے مستریاں ول دھیان مارنے آں کنا کو کوئی کم کیتا نیں تے کنا نہیں۔ تے تیب پئے آہندے نیں جیہڑا نا اک کلہ جیہڑا اوہ پراں وے نا، ایہہ والا وی نہیں، ایہہ والا وی نہیں، جیہڑا پراں کلہ پورا جیہڑا نا اوہ پیانا وے، بھاویں 12 وجے نوں پیچے تے بھاویں 1 وجے نوں پیچے، اوہ پیا کے جان دے۔ تے باقی ہن اسی چلنے آں پنڈ، چل کے مستریاں ول دھیان مارنے آں، ویڈیو چاڑھنے آں، روٹی کھانے آں تے تیب ہوری وی اک واری گھر آون دے، روٹی شوٹی کھا کے تے فیر آ جانے آں۔ ہاں بھائی، پنڈ اپڑے جے تے چیک کرو، ایہہ بنا کے گئے جے بس مستری اج۔ ایہہ بیم جیہے وچ بنائے نیں۔ اس ٹائم تہانوں پتہ اے جال پئے بنھدے ہن تے ایہہ سریے سُریے لا کے جے بس ایہی کیتا نیں۔ تے باقی ایہہ سی اپنی اج دی روٹین تے اج کیتا مستریاں ککھ نہیں۔ تے باقی بجلی بند ہو گئی جے تے ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جنہاں پسند ہے تاں تہاڈی مہربانی کر رہے، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔